السلام علیکم میرے بھینو تے بھراؤ، کی حال چال ہے؟ خیر صلا ہے؟ دعا کرن اللہ تعالیٰ ساریاں نوں حج عمرہ کرواوے، اللہ تعالیٰ ساریاں دے گھر وچوں پریشانیاں، دکھ تکلیفاں دور کرے۔ اللہ تعالیٰ سارے بھین بھراواں نوں خوش و آباد رکھے۔ اللہ تعالیٰ ماہ رمضان دے صدقے سارے مسلمان بھین بھراواں دے گناہ معاف فرماوے۔ اللہ تعالیٰ سارے بھین بھراواں نوں پنج وقت دا نمازی بناوے۔ آمین ثم آمین۔ ناظرین، اج اس دعا توں ولاگ شروع کریندا پیاں۔ رمزی اور مولانا طارق جمیل جیہڑا ساڈے علاقے دا ہے، آئے تسی گلاں سنسو، تسی آکھسو، یار کیا بات ہے رمزی، زندہ باد رمزی۔ اس توں پہلے ایہہ ہے کہ میرا چینل نوں سبسکرائب کرو، کیونکہ ماہ رمضان دے وچ میں بڑے اچھے اچھے ولاگ لے کے آ رہے۔ اتنے اچھے اچھے ولاگ ہوسن، تسی ویکھسو، بچے ویکھسن، میریاں بھیناں ویکھسن، میریاں ماواں ویکھسن، انشاءاللہ خوش ہوسن۔ اس توں پہلے چینل نوں سبسکرائب کر لو۔ دوسری ایہہ گل ہے کہ اج نا بڑے لیٹ ہو گئی۔ اج تقریباً میں 5:30 وجے گھر اپڑیاں، 5 وجے گھر اپڑیاں۔ اس توں پہلے آ ویکھ دوائی وچ، دیسی حکیم کولوں میں دوائی لے آندی ہے۔ ایہہ دوائی میں ہن استعمال کرنی، مینوں ہنیرا راتی ہو گیا۔ دوسرا بیٹری بالکل بند ہو گئی، بیٹری کوئی نہیں۔ ہن میں لحظہ لایا تے میں کہیا ہن بھین بھرا نوں ولاگ بناواں، کیونکہ میں تہانوں پتہ ولاگ میں باہر فصلاں چ بنائیندو نا، ولیج لائف تے ماحول وکھائیندو نا۔ اس واسطے اج میں آپ دے کچن دے وچ، کچن وچ کھلو کے بلب دے اگوں کھلو کے ولاگ بنا رہیا کہ رنگ میرا صاف نظر آوے۔ اس واسطے کہ کیہڑا کل میں ولاگ اج اپلوڈ کرنا آہی نا، جیہڑی میں سٹوری سوچی ہوئی ہے، گل سوچی ہوئی ہے، جیہڑی میں اج اپلوڈ کرنی آہی نا، او میں کل کریساں انشاءاللہ ٹائم نال۔ 6 وجے ویڈیو آئی ہوئی ہوسی، یا روزے چھٹسن، آپاں نماز پڑھساں تے فوراً اتوں ویڈیو بھین بھراواں دے کول ہوسی اور اچھی ویڈیو سی اور سوہنی سنکھی ویڈیو سی۔ اللہ تعالیٰ سارے بھین بھراواں نوں خوش رکھے۔ سارے بھین بھراواں نوں ریکویسٹ ہے، بھین بھراواں روزے رکھنے، اللہ تعالیٰ دی ہی عبادت کرنی ہے۔ اج دا میرا شارٹ جیہا ولاگ ہے، لیکن بڑا زبردست ولاگ ہے، کیونکہ میں اج تہانوں طارق جمیل تے رمزی دا رشتہ دسنا، انہاں دا رشتہ کی۔ ایہہ جناب جی، میں مولانا طارق جمیل دے ڈیرے تے گیا، نال ایمان دے سارے ڈیرے والے ویڈیو رمزی دی ویہندے نیں۔ خود طارق جمیل وی ویڈیو رمزی دی ویہندا ہے اور خوش ہوندا اور دعا کریندا ہے۔ ایہہ اج توں تقریباً کجھ دن پہلے رمزی سیانا نوں سپیشل طارق جمیل آپ کول بلایا ہی۔ انہاں نوں ملاقات ہوئی آہی طارق جمیل تے رمزی دی۔ آہ تصویر تسی ویہندے پئے مولانا طارق جمیل تے رمزی دی ہے۔ رمزی نال، ایہہ ویکھ لو کہ ایڈیاں ہستیاں، وڈیاں وڈیاں ہستیاں نال ہن، دعاواں کریندیاں ہن۔ اتوں مڑ میریاں رمزی دی سیانے دیاں جیہڑیاں وا پاک آ پوری دنیا چ ماواں بھیناں ویہندی، ساریاں دی دعاواں اوہدے نال ہن۔ تے میں بڑا خوش ہویا کہ یار ویکھ لو، مولانا طارق جمیل دے ڈیرے چ اتھے رمزی دی ویڈیو چلدی پئی، جیندے کول پچھو او آہندا رمزی دے اساں فین آں، رمزی دے فین آں۔ میں قسم نال اتنا خوش ہویا نا، اتنا خوش ہویا اور دعا کیتی اللہ تعالیٰ اس توں ہور زیادہ اللہ تعالیٰ رمزی نوں ترقی عطا فرمائے۔ مینوں بڑی خوشی ہوئی ہے اور تہانوں وی خوشی سن کے ہوئی ہوسی کہ مولانا طارق جمیل کوئی عام بندہ نہیں، بڑی وڈی ہستی ہے۔ اللہ تعالیٰ انہاں نوں وی خوش رکھے۔ کل دی ویڈیو میری آندی پئی ہے تھوڑی جہی، کیونکہ میں چاہنا کہ میری غیر حاضری نہ ہووے، اس واسطے غیر حاضری نہ کرن دی وجہ توں ایہہ میں اج دی ویڈیو بنا رہیا۔ امید کریساں تہانوں اج دی اچھی لگی ہوسی۔ کل میرے لازمی ویڈیو ویکھنی نو، اس وچ بڑا کجھ ہونا انہیں ویڈیو دے وچ۔ تہانوں آہندا پیا بڑا کجھ سرپرائز نیں۔ اس تک اجازت، پاکستان زندہ باد۔